میں جیل میں سویا اس طرف ٹانگے کر کے، اس طرف بغداد شریف ہے تو اس طرح میں ٹانگے کر کے سویا، تو قادری تے بڑے ڈاڈے ممتاز قادری، نہ مینوں نیند آوے تے میری پریشانی ودی جائے، تے میں اپنے آپ نو کیا، میں کہ یار تینوں کی ہو سا، تو جیل جا کے پریشان ہو رہا، تے مینوں نہ نیند آوے تے پریشانی ودی جائے، فوراً میرے دل وچ خیال آیا بھی ٹنگا تو ادھر کیتیاں نے ادھر کر، اور میری ٹنگا کنے کرائیاں ادھر، وہ ممتاز قادری سی، انہیں جدہ کہنا میں تواڈے نال سی، تو میں پھر بعد وچ سمجھ آئی وہ میرے نال کس طرح سی، مینوں ایویں خیال آیا بھی تینوں نیند کوئی نہیں آنی، ادھر ٹنگا کیتیاں، ٹنگا ادھر کر، جدوں میں ادھر کیتیاں تو فوراً نیند آ گئی، اے ممتاز قادری میرے نال سی، انہیں کہا تو کدھر ٹنگا کیتی بیٹھا، تینوں سمجھ کوئی نہیں، اڈیالہ جیل وچ بیٹھے ہوئے ہیں، ممتاز قادری نہیں روئے، پتہ ہے تانوں آخری ملاقات وچ ممتاز قادری بھی نہیں روئے تے انہاں دے ابا جی بھی نہیں روئے، انہاں دے ابا جی تے اس واسطے نہیں روئے کہ ایتھے سب شیاطین کھڑے ہیں، اے باہر جا کے نہ کہہ دین ممتاز قادری دا والد آخری واری ہمت ہار گیا، ممتاز قادری دے والد نہیں روئے، ممتاز قادری خود بھی نہیں روئے۔ میں تواڈے کول ایک سوال کرن لگا، پتر 40 دن ودا بھی نہ ہوئے تے جیل وچ بندہ چلا جاوے تے آخری ملاقات کر رہے ہوئے پتر نال، اتنا سارا بیٹا ہوئے تے پھانسی دے پھندے دی طرف چل رہے ہوئے، یارا پھر رونا نہ آوے؟ اے تسی جا کے نہ سوچنا ضرور، پتر جوان بھی ہوئے سفر تو آوے تے بندہ ایک باری مل کے رو پوندا، تے باپ پھانسی دے پھندے دی طرف جا رہے ہوئے تے پتر 5 سالہ جدا کر رہے ہوئے تے ممتاز قادری انہوں سینے نہ لا کے ہس کے چھڑ دے وے تے پھر جلدی جلدی اگے چلے۔ میں اقبال کو پوچھا، میں کہا اقبال کیڑی پاور سی ہوئے ممتاز قادری دی کہ اپنے پتر نو ویکھ کے رویا نہیں؟ ممتاز اقبال کہنے لگا تینوں پتہ نہیں دل سے عشقیو توانا می شود، خاک ہمدوش سریا می شود۔ اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے محبت رسول ہوئے، اس تو بغیر بندہ دلیر نہیں ہو سکتا۔